بسم اللہ۔ سمجھ نہیں آندی گل کتھوں شروع کراں۔ میری دادی تے تنویر بخاری دی ماں اکو پنڈ دیاں سن، بھیناں سن۔ ایہہ اوہ سہیلیاں سن جیہڑیاں سکیاں بھیناں نالوں اتے ہوندیاں نیں۔ جدوں 47 چ اسیں اجڑ کے آئے تے بابا عبداللہ شاہ بخاری جی اوہناں نوں اپنے گھر لے گئے۔ کجھ دیر اوہناں نے اینے پیار نال میرے وڈیاں نوں رکھیا کہ جس بندے پچھنا، "فضل دین کون اے؟" اوہناں کہنا، "میرا بھرا اے، میرا دادا۔" تے لوکاں نے ہولی ہولی میرے دادے نوں شاہ جی کہنا شروع کر دتا۔ اک دن، اک واری، دو واری، چار واری دادا جی نے لوکاں نوں وضاحت کیتی کہ اسیں ارائیں آں، سید نہیں۔ اوہناں اگوں آکھنا، عبداللہ شاہ جی تے کہندے نیں توں اوہناں دا بھرا ایں، تے فیر توں سید کیوں نہیں؟ اخیر دادا جی اک دن دادی نوں کہن لگے کہ اسیں ہن ایہہ پنڈ چھڈ کے کتے ہور جا کے رہنا اے۔ اوہدے بعد میرے دادا تے دادی اپنے بالاں نال حسین خاں والا پتوکی دے لاگے چلے گئے۔ میرے ابا جی کچی پکی چ تنویر بخاری ہوراں دی انگلی پھڑ کے جنڈیالہ شیر خاں پڑھن جاندے سن تے اوہناں دی باقی دی تعلیم جیہڑی اے اوہ پتوکی دی اے۔ میٹرک کرن توں بعد ابا جی نے تنویر بخاری صاحب نوں خط لکھنے شروع کیتے تے جواب چ اوہناں دے منظوم خط آنے شروع ہوئے۔ واہ۔ فیر ابا جی نے وی اوہناں نوں منظوم خط لکھے تے ہولی ہولی اوہ شاعری شروع کیتی تے سب توں پہلے بخاری صاحب دے خطاں دا منظوم جواب دین توں اوہناں نے شاعری شروع کیتی۔ بخاری صاحب اگلی واری اوہناں نوں خط وی لکھدے تے اوہناں دے خط دی فنی اصلاح کر کے وی گھل دیندے۔ انج اوہناں دا شاگردی دا سلسلہ شروع ہویا۔ میں، میری دادی تے بخاری صاحب دی اماں جی، میں اوہناں نوں وڈی دادی کہندا ساں، تے بخاری صاحب دی گھر والی ہمیش میرے تائی جی رہے۔ دادی دا، جدوں اسیں شاہدرے آ کے رہن لگ پئے 1972-73 چ، تے دادی نے، میں اودوں ہوواں گا 6-7 سالاں دا، دادی نے جدوں وی کڑیال جانا، سال چھماہی ضرور جاندے سن تے مینوں نال لے کے جانا۔ تنویر بخاری ہوراں دے، مینوں نہیں سی پتہ شاعری کی اے، مینوں نہیں سی پتہ کہ ادب کی اے، پر تنویر بخاری نے اپنے گھر دے اک کونے چ بڑا ہی سوہنا بغیچہ بنایا ہویا سی۔ ون سونے پھل اوتھے کھڑے ہوندے سن تے میں جنا چر اس گھر رہنا، بہتا اوہناں پھلاں چ کھیڈدے رہنا۔ بخاری صاحب دی وڈی بیٹی ساڈی بھین اے، اوہنے کئی واری جیہڑا اے اوہ میری شکایت وی لانی کہ ایہہ پھل توڑدا اے، پر دادی نے آکھنا، "چل کوئی نہیں، پروہنا جو ہویا، توڑ لین دے سو، دو چار پھل توڑدا تے توں اپنے ابے نوں نہ دسیں کہ اوہدے پھل ٹٹے نیں۔" تے فیر جدوں عبداللہ شاہ بخاری دے وصال دی خبر ساڈے گھر پہنچی تے ابا جی گھر نہیں سن، چاچا جی گھر نہیں سن، ٹیلی فون دا زمانہ نہیں سی۔ دادی، میں تے میری اک پھپھی، اسیں کڑیال ول ٹر پئے۔ اودوں باغ چوک توں اگے ٹر کے جائیدا سی۔ باغ چوک توں ٹر کے جا رہے آں، 7-8 سالاں دا ہوواں گا۔ تھوڑا کو اگے گیا تے میں کہیا، میں تے تھک گیا واں، ساہ لینا اے۔ اینے چر نوں پچھوں اک سائیکل والا بابا بھائی آیا۔ دادی نے اوہدی منت کیتی کہ اس کاکے نوں نال لے جا، جے کڑیال جانا ای تے تنویر بخاری دے بوہے اگے لاہ دئیں۔ اوہ مینوں تنویر بخاری دے بوہے اگے لاہ کے اگے ٹر گیا۔ میں اندر وڑیا، گھر دے لوکی رون ڈہے سن، بڈھیاں بندے جمع سن، بہت رش سی۔ میں کہیا، جو ہوندا اے ہون دیو۔ میں سدھا بغیچے ول دوڑ لا دتی، پر اوتھے نہ کوئی پھل سی، نہ کوئی بوٹا سی، کیونکہ عبداللہ شاہ بخاری دا مزار بنان واسطے اوسے جگہ توں پھل دے بوٹے پٹ دتے گئے سن۔ میرے ذہن نے فوراً کہیا، ایہہ بخاری صاحب دا گھر نہیں، مینوں کتے ہور لاہ گیا۔ میں پچھاں نوں دوڑ لائی۔ اک دو بیبیاں نے مینوں ویکھ لیا تے کہندیاں نیں، "اوہ زخمی دا منڈا جے بھجا چلا اے۔" کڑیاں بھج کے مینوں پھڑیا، لے کے ساڈی دادی کول گئے۔ جدوں اوہناں نے ویکھیا، تائی اماں مینوں پھڑ کے لے گئے، پیار کیتا، کہندے، "ایہو ای گھر اے، بہہ جا، آ جاندی اے تیری دادی۔" اس پھلاں والی جگہ چ ساڈا پہلاں اک بابا گیا تے اج دوجا بابا وی پھلاں ورگا بابا اس پھلاں والی جگہ تے جا ستا اے۔ اس پھلاں والے بابے نے، پھلاں نال پیار کرن والے بابے نے سانوں ہمیشہ پھلاں وانگ رکھیا۔ مینوں اپنی جوانی تک، ایہناں ساحر ہوراں دے ویاہ ہون تک، مینوں کسے نے کدی نہیں سی آکھیا کہ توں کدھر منہ چک کے لگا جانا ایں، ایہہ کنہاں دا گھر اے؟ اوہ میری تائی دا گھر سی، میرے تائے دا گھر سی۔ جدوں ایہناں دے ویاہ ہو گئے تے اک دن ابا جی کہن لگے، "یار، ہن نہ اندر جایا کرو۔" میں کہیا، "کیوں جی؟" "اوہ کڑیاں تے باہروں آئیاں نیں نا، اوہ تے تہاڈیاں رشتے دار نہیں۔" تے گل شاید میرے وی بھیجے چ بہہ گئی۔ اوہدے بعد میں بخاری صاحب دی بیٹھک چ جانا ای شروع کر دتا۔ میں بخاری صاحب نوں یاد کراں، اپنی تائی اماں نوں یاد کراں، محبتاں دا، پیار دا اک جہان اے۔ اجیہا پیار جیہڑا بہت گھٹ لوکاں دے حصے چ آؤندا اے۔ جتھے مرضی پھرنا، جو مرضی کھانا، جو مرضی فرمائش کر دینی۔ تے فیر بابے جی دے میلے تے زخمی صاحب دے نال میں ہر سال جانا شروع کیتا۔ نہ میں شاعر ساں، نہ میں کچھ ہور ساں، ایویں اٹھویں نوویں چ پڑھدا بال ساں۔ تے بخاری صاحب نے، اصلی مشاعرہ مکیا، کاراں والے چلے گئے تے بیکار جیہڑے نیں اوہ بابا جی دی بیٹھک چ پتھلا مار کے بہہ گئے۔ فیر مشاعرہ شروع ہویا، فیر مشاعرہ شروع ہویا تے بابا جی کہن لگے، "لو جی، سب توں چھوٹا شاعر اج دے مشاعرے دی صدارت کرے گا۔" تے مینوں مشاعرے دا صدر بنا دتا گیا۔ میں کہیا، "میں تاں شاعر نہیں، میں تاں شاعر دا پتر ہاں۔" تے کہن لگے، "بندے دا پتر تے نہیں نا، شاعر دا پتر اے۔" تے اوہناں دی ایہو جیہیاں لاڈیاں، پیار ہمیشہ ساڈے نال رہیا۔ میں بہت ساریاں یاداں اکٹھیاں سنا سکنا۔ میں اوہناں دی جیہڑی ایہناں نے گل کیتی اوہناں دے تصوف دے حوالے نال، میں خود بہت سارے اجیہے مریضاں دا تے اجیہے لوکاں دا چشم دید گواہ واں۔ خورے آپ وی لے کے جاندا رہیا واں، جنہاں نوں اوہناں دے پانی دم کرن نال بیماریاں توں سکھ ملیا۔ پر اقبال قیصر ہوراں نے اوہناں دیاں دو نویکلے کماں دی گل کر کے تے اوہناں دے فن دے حوالے نوں اک ہور پاسے میری سوچ ٹور دتی اے۔ تنویر بخاری ہوری پاکستان چ پہلے لغت ساز نیں اور اوہناں دی لغت سب توں پہلوں چھپی۔ کن لیکھا تے بہت خوبصورت گل کیتی میرے وڈے ویر اقبال قیصر ہوراں۔ تنویر بخاری نوں پنجابی دے فوک ادب نال، لوک ادب نال بڑا پیار سی۔ اور اوہناں نے ایس حوالے نال بہت سارا مواد اکٹھا کیتا۔ ڈاکٹر ظفر مقبول تھوڑا جھجک گئے نیں، تھوڑا ڈر گئے نیں استاد محترم کولوں۔ گل ایہہ وے کہ پنجابی دے پہلے لوکاں نوں جیہڑی پی ایچ ڈیاں الاٹ ہوئیاں، اوہناں چ تنویر بخاری وی سن، اور اوہناں دا موضوع سی پنجابی لوک گیتاں وچ پنجاب دا جغرافیہ، پنجاب دی رہتل بہتل۔ اس موضوع تے اوہناں نے 2000 صفحے لکھ چھڈے سن۔ تے فیر کسے وڈے ڈاکٹر نوں پتہ لگا کہ تنویر بخاری 2000 صفحے لکھ لئے نیں، اوہدا تے کم مکا سمجھو۔ پر اوہ تے پنجاب یونیورسٹی چ بہہ کے پنجابی دا پہلا ڈاکٹر ہون دے خواب ویکھ رہیا سی۔ لہٰذا اوہناں نے خورے اقبال زخمی دے ہتھ، خورے ظفر مقبول دے ہتھ، خورے کیہدے ہتھ سنیہا گھلیا کہ تسیں اپنا موضوع بدل لو۔ بخاری صاحب نے کہیا، میں موضوع نہیں بدلنا، میں کم مکا لیا اے۔ تے ڈاکٹر صاحب کہندے، فیر میرے ہوندیاں تے پی ایچ ڈی نہیں ہو سکدی۔ تے اوہناں اپنے اوسے شاگرد نوں کہیا، اللہ کرے اوہ شاگرد من جاوے کہ انج ای کہیا سی، کہ میں اپنے پنڈ دے مولوی کولوں فتویٰ لے لیا اے، جے توں پی ایچ ڈی نہیں ہوئیں گا تے میں تیرا جنازہ پڑھا دیاں گا۔ میں اپنے پنڈ دے مولوی کولوں فتویٰ لے لیا اے، جے توں پی ایچ ڈی نہیں ہوویں گا تے میں تیرا جنازہ پڑھا دیاں گا۔ ایہہ پروفیسر ڈاکٹر پہلے پی ایچ ڈی ہو گئے سن، پر تنویر بخاری نوں پنجابی دے پی ایچ ڈی نہیں، صرف پی ایچ ڈی نیں۔ اوہناں دا مقالہ تقابل ادیان تے وے، تے میں سمجھنا واں کہ سائنس دا کرشمہ اے، انٹرنیٹ the کرشمہ اے کہ تنویر بخاری نے پاکستان چ بہہ کے، کڑیال چ بہہ کے، انٹرنیٹ دے صدقے تقابل ادیان تے جیہڑا اے اوہ خورے کیہڑے ملک چوں پی ایچ ڈی کر لئی اے۔ ہاں جی؟ شریعت موسوی دا مینوں پتہ اے، اوہ کتاب وی میرے کول موجود اے، مینوں ملک بھل گیا جتھوں دی۔ ہاں، اوہناں نے ڈگری لے لئی۔ مطلب مینوں دسیا سی، میرے نال گل وی اوہناں نال تفصیل نال ہوئی سی۔ امریکہ توں اوہناں نے انٹرنیٹ دے صدقے پی ایچ ڈی وی کر لئی۔ تے اوہ جیہڑا اے ساڈے کجھ دوست جیہڑے سن اوہناں دے محبت کرن والے سادوکی دے دوست، اوہناں نے اوہ کتاب شریعت موسوی دا اردو ترجمہ کروا کے، جیہڑا تقابل ادیان تے اوہناں دا مقالہ اے، اوہناں نے انگریزی چ لکھیا سی تے اوہدا اردو ترجمہ پاکستان چ چھپ چکیا اے۔ گل بخاری صاحب دے فوک دے حوالے نال ہو رہی سی، ماہیا فن تے بنتر۔ ماہیے دے فن تے اس توں پہلے بڑے مقالے لکھے گئے نیں، پر تنویر بخاری دی ایہہ کتاب ماہیے دے فن تے لکھی جان والی پہلی کتاب اے۔ اور اس کتاب وچ ماہیے دیاں بحراں، عروض، ہر حوالے نال بھرویں بحث اے۔ سراں تے سداں، ہن تیکر کسے ہور سکالر نے اس موضوع تے لوک شاعری دیاں ایہناں دوواں صنفاں تے کم نہیں کیتا، تنویر بخاری توں علاوہ۔ ایہہ پہلا وی اے تے اجے تیک آخری وی۔ گل شاعری دی ہوئی اے تے تنویر بخاری خود کہندے ہوندے سن، یار پیر فضل گجراتی میرے نالوں وڈا شاعر اے، میرا بزرگ اے، تے چھڈ تسیں کس رپھڑ چ پے گئے او؟ میں کہیا جی میرے کول اوہ کتاب موجود اے جیہدے تے تسیں لکھ کے دتا ہویا اے نکے ویر اقبال زخمی دی نذر، تے تھلے ڈیٹ پائی ہوئی اے 1962۔ تے پیر فضل گجراتی دا مجموعہ 1963 وچ چھپیا اے۔ لہٰذا ولکنیاں پنجابی غزلاں دا پہلا مجموعہ بندا اے۔ تے دوجا جیہڑا اوہدے چ سند موجود اے اوہدے پہلے ہون دی، تسیں اوہدے پرنٹ لائن تے چھپن ورھا نہیں لکھیا۔ ایہو جیہی کتاب بعد چ مینوں امین خیال تے غلام مصطفیٰ بسمل ہوراں نے وی وکھا دتی سی، اور بسمل ہوراں نے اپنی کتاب پنجابی غزل دا ارتقاء جیہڑی گھمن ہوراں چھاپی سی، اوہدے چ تنویر بخاری نوں ای پنجابی غزل دا پہلا شاعر منیا اے۔ اور غلام مصطفیٰ بسمل ہوراں کول وی اوہ کتاب موجود سی، امین خیال کول وی 1962 دے سائناں نال موجود سی تے میرے گھر ہالے وی موجود اے۔ تے تنویر بخاری، اور اک گل ہور کردا جاواں، جیہڑی میاں صاحب نے کہیا بچپن چ، بخاری صاحب صرف 6 مہینے دے سن جدوں اوہناں دے ابا جی فوت ہو گئے سن۔ تے میرے گھر اوہ رسالہ موجود اے جیہڑا کسے سکول انسپکٹر نے گوجرانوالے چھاپیا اے تے اوہدے چ تنویر بخاری دی نظم موجود اے اور اس دے نال لکھیا ہویا اے، فلاں سکول، کلاس پنجم۔ یعنی تنویر بخاری نے پنجویں جماعت چ پہلی نظم اوہدی چھپ گئی سی۔ یعنی مینوں اقبال زخمی ہوراں دا پتر ہون دا ایہہ فائدہ ضرور ہویا اے کہ اوہناں کول تنویر بخاری دیاں بہت ساریاں چیزاں، بہت ساریاں کتاباں ابتدائی دور دیاں موجود نیں، جیہڑیاں میں اپنے ورثے چ حاصل کیتیاں نیں۔ لہٰذا میں بڑے دعوے نال اوہ رسالہ، اپنے اس دعوے دے ثبوت چ اوہ رسالہ اجے وی پیش کر سکنا کہ میرے گھر موجود اے۔ ناں مینوں بھل گیا کیونکہ کافی پرانی گل اے، رسالیاں دے ناں رلدے ملدے ہوندے نیں، لیکن اوہ گوجرانوالہ دے سکول انسپکٹر ٹائپ پورے ضلعے دے ولوں چھاپیا گیا سی اور تنویر بخاری اس ویلے پنجویں جماعت دے طالب علم سن جدوں اوہناں شاعری شروع کیتی یا اوہناں دی پہلی نظم چھپی۔ پنجابی چ قصیدہ بردہ شریف دے بہت سارے لوکاں دے بہت سارے ترجمے ہوئے نیں، پر تخلیقی قصیدے جیہڑے نیں، اوہ ہن تیکر صرف تن چار یا میکسیمم اوہناں نوں جیہڑے نکے نکے 12 شعر، 20 شعراں نوں قصیدہ پا لو تے ست بندے نیں۔ پر تنویر بخاری پہلا بندہ اے جیہدا 1982 چ نعتیہ قصیدہ حضور دے حضور چھپیا سی۔ ایہہ پنجابی چ پہلا تخلیقی نعتیہ قصیدہ اے۔ تنویر بخاری ہوراں دے پنجابی وچ لعل شہباز قلندر دیاں بہت ساریاں دھمالاں، بہت ساریاں منقبتاں لکھیاں گئیاں نیں، پر ایہہ زیادہ تر شاعراں نے اک اک، دو دو چیزاں ای لکھیاں اور مختلف گلوکاراں نے گا دتیاں۔ تنویر بخاری پہلا بندہ اے جیہدی پوری دی پوری کتاب مستو مست قلندر، لعل شہباز قلندر دیاں دھمالاں تے منقبتاں دی چھپی تے فیر اوہناں دے اک عزیز سید عزیز شاہ بخاری کراچی والیاں نے ساری دی ساری شوکت علی کولوں کیسٹ کروائی اور ساڈے بہت وڈے سنگر شوکت علی دی آواز چ تنویر بخاری دی اس کتاب دی اک کیسٹ اک مدت تک میرے گھر وی موجود رہی، جیہڑی زخمی صاحب نوں بخاری صاحب ولوں تحفے دے طور تے ملی سی۔ تے ایہہ وی اوہناں دا نویکلا اور پہلا کم اے کہ اس موضوع تے پوری کتاب شاید کسے نے پنجابی چ اج تک نہیں لکھی۔ تنویر بخاری اقوالِ زریں دنیا چ لکھے وی جاندے رہے نیں تے لکھے جاندے وی رہن گے، پر تنویر بخاری پنجابی دے پہلے شاعر نیں جنہاں نثر وچ نعی علی المنکر والی کتاب اقوالِ زریں دی لکھی۔ اوہنوں کیونکہ شاعر دی کتاب سی، اس لئی کئی لوکاں نے اوہنوں نثری نظماں وی کہیا اے، لیکن اوہ آپ اوہدے نثر دا دعویٰ کردے نیں اور اوہناں نے اوہدے متھے تے نثر ای لکھیا اے۔ ایہہ وی اوہناں دی پہلی کتاب اے اقوال دی، جیہڑی پنجابی زبان چ چھپی۔ تنویر بخاری پنجابی نال پیار کرن والے بندے سن، پنجابی نال محبت کرن والے بندے سن، تے جیہڑا وی اوہناں دا شاگرد ملدا، اوہنوں پنجابی دی انج دی لاندے سن جو طریقہ اوہناں نوں ای آؤندا سی۔ کہ اک دن اقبال زخمی ہوراں نوں کہن لگے، یار میں واش نہ چھاپنا تے ایتھوں کڑیالوں جانا اوکھا کم اے، ایہہ توں تے اشرف پار رل کے نا تے اوتھوں لاہوروں ای چھاپ لیا کرو۔ ایہہ من گئے۔ اچھا جی استاد جی۔ اوہناں دے کہن تے ایہناں نے تن کو شمارے واشنا دے چھاپے۔ غزل نمبر چھاپیا، اشرف پال نمبر چھاپیا، درود و سلام نمبر چھاپیا، امام حسین دی، سوری، سلام نمبر، امام حسین دی بارگاہ چ سلام سن۔ ایہہ تن نمبر اقبال زخمی ہوراں اوہدے چھاپے۔ کتاب لڑی سی واری واری رسالہ چھاپن دی۔ ہاں جی، آ گئی اے۔ چل فیر ہن اج توں بعد واشنا میں آپے ای چھاپاں گا تے توں لکھاری کڈھیا کر۔ توں ہن لکھاری کڈھیا کر۔ تہاڈا ادارہ پنجابی لکھاریاں ولوں لکھاری نکلے گا۔ تے اوہناں دے حکم تے لکھاری شروع ہویا اور تقریباً 34 شمارے اوہدے کتاب لڑی چھپے۔ فیر 1989 چ اوہدا ڈکلیریشن لیا تے 2019 تک اوہ مسلسل چھپدا رہیا ہر مہینے۔ اور ایہدا کریڈٹ اقبال زخمی نوں تے جاندا ای جاندا اے۔ کوئی 10 کو سال میں وی ہمت کیتی اور چھاپیا، پر ایہدا اصل کریڈٹ تنویر بخاری نوں جاندا اے۔ ایہہ صرف مہربانی لکھاری والیاں نال نہیں سی، شاگرداں نال نہیں سی، دوستاں نال وی سی۔ تنویر بخاری جدوں لہراں تے اوکھا وقت آؤندا، پورے دا پورا پرچہ ہتھ نال کتابت کر کے شاہ ہوراں نوں گھل دیندے، "ایہہ لو شاہ جی، چھاپ لو۔" تے جے شاہ ہوری کہندے چھاپن دی پوزیشن چ وی نہیں، تے آپے چھاپدے تے بخاری صاحب نوں، سید اختر حسین اختر نوں پیش کر دیندے۔ اگر لہراں دیاں ابتدائی دور دیاں 70-80 دیاں فائلاں ویکھیاں جان تے اوہدے چ کئی پرچے ایہو جیہے نیں جنہاں چ سارے دے سارا تنویر بخاری دا ای کلام اے یا اوہدے ہتھ دا لکھیا ہویا اوہناں دے شاگرداں دا کلام اے۔ ایہہ اوہی دور اے جدوں لہراں ڈانواں ڈول ہویا تے تنویر بخاری اوہناں دے بانہہ بیلی بن کے آ گئے۔ واشنا بعد وچ اوہناں نے الفت نوں دے چھڈیا، اوہدے نال وی اوہی ہتھ کیتا کہ توں لاہوروں چھاپیا کر۔ تے بہت دیر تک الفت تنویر بخاری الیاس قمر ہوراں کول کمپوز کروا کے واشنا لاہوروں چھاپدے رہے۔ ظفر مقبول صاحب نے گل کیتی سی، اوہ 2000 صفحہ تے کجھ ہور لوک ادب تے مقالے اوہناں نے لوک ورثے اسلام آباد والیاں نوں دے دتے۔ کجھ چیزاں اوہدے چوں چھپ گئیاں نیں، پر بہت سارا میٹر جیہڑا اے اوہ لوک ادب تے اجے ان چھپیا اے۔ تے اللہ کرے کسے طرح چھپ جائے۔ اور ریسرچ ورک بہت وڈا، لوک ادب تے بہت وڈا کم اے، اللہ کرے اوہ وی سامنے آوے۔ تنویر بخاری اوہناں لوکاں چوں سی جنہوں پتہ سی کہ کدوں کیہڑی گل کرنی اے۔ اوہ جوانی چ ایہہ وی کہندے رہے، "اوہدے مچدے ہونٹاں اتوں سگرٹ بالیا جا سکدا اے، اوہدے روپ دی بھٹھی وچ ہر سکہ ڈھالیا جا سکدا اے، تے اوہدے نازک پیراں نوں قالین وی چبھ چبھ جاندا اے۔ میں ککری دی چھاویں بہہ کے غزل جیہدے لئی جوڑی اے۔" اوہدے نازک پیراں نوں قالین وی چبھ چبھ جاندا اے۔ میں ککری دے چھاویں بہہ کے غزل جیہدے لئی جوڑی اے۔ تے فیر اک دور ایہو جیہا وی آیا کہ تنویر بخاری نے غزل چھڈ کے ریسرچ شروع کر دتی، تنقید شروع کر دتی، ترجمے شروع کر دتے۔ پر آہندے نیں، چور چوریوں جاندا اے، ہیرا پھیریوں نہیں جاندا۔ تے تنویر بخاری فیر غزلاں ول آ گیا۔ پر ہن تنویر بخاری دی غزل وارث شاہی بحر چ سی۔ اوہدے موضوع تصوف والے سن۔ چاڑھ دیواں کرائے تے کیویں دسو، بوہا دل دا کھولن کھلان بند اے۔ لے گیا اے کنجیاں نال سائیں، بنیا جدوں توں ایہہ مکان بند اے۔ تنویر بخاری نے اپنی زندگی دا مقصد بنا لیا سی حسن، امن، محبت تے ایکتا دا سدا سبھناں تیک اپڑاویا جے۔ حسن، امن، محبت تے ایکتا دا سدا سبھناں تیک اپڑاویا جے۔ میری گل دے مگر ضرور لگنا، میرے مگر بیشک نہ آویا جے۔ تے کرن واسطے راہیاں لئی راہ پدھر، پربت اجے اکلا پیا ٹاہلدا میں۔ رب رکھی حیاتی تے کر لیساں ہر کسے نوں اپنے نال دا میں۔ میں جیویں شروع چ گل کیتی سی کہ میں 5-6 سالاں توں تنویر بخاری دا مرید ہاں تے اوہناں نال محبت کرنا واں، اوہناں دی محبت دے مزے لٹدا رہیا واں تے 57 سال تیکر مینوں ہمیشہ اوہناں کولوں رہنمائی ملی ہے۔ کجھ چر پہلوں اسیں الیاس گھمن دے نال جنڈیالے گئے۔ اوتھوں ایہہ کہن لگے، "ساڈی گڈی تے چلو، اسیں ویگن دا بندوبست کیتا ہے۔" میں کہیا، "نہیں، میں اپنی گڈی تے جانا ہے، کیونکہ میں کڑیال جانا ہے۔" تے اسیں جنڈیالے گئے، دربار تے حاضری دتی۔ اوہدے بعد میں میر کول چلا گیا۔ ایہدے کول بیٹھے ہی ساں تے بخاری صاحب تشریف لے آئے۔ میں کہیا جی، نال افتخار فلکی وی سی، ایہناں دے دوست وی سی۔ میں کہیا، "جی، اسیں تے تہاڈے ول چلے ساں۔" کہندے، "فیر ویکھ لے، توں یاد کیتا ہے تے اسیں آ گئے۔" اسیں ایتھے ہی اپڑ گئے۔ بخاری صاحب نوں اوس دن مینوں آخری واری اوہناں کولوں ڈانٹ پئی۔ اگے وی پیندی رہندی سی۔ جتھے میں کوئی غلطی کرنی، جتھے میں کوئی راہ توں اکھڑنا، جتھے میرے پیر صبر تے شکر توں ہٹ کے دنیا دے مال ول ودھن لگ پینے، اوتھے ہی اوہناں ولوں کوئی نہ کوئی سدا، کوئی نہ کوئی سنیہا آ جانا یا کوئی نہ کوئی میسج آ جانا۔ بخاری ویر کول بیٹھے ہوئے ساں تے کہن لگے، "چاہ پینی ہے؟" میں کہیا، "جی پینی ہے۔" "چل آ فیر چلیے۔" فلکی نے اگے اگے گڈی لا لئی، اسیں اپنی گڈی ایہدے پچھے لا لئی۔ اسیں جا کے جنڈیالے ہوٹل تے بہہ گئے۔ چاہ پیندیاں پیندیاں مینوں کہن لگے، "او سنیا توں شیخوپورے پرنسپل واسطے اپلائی کیتا ہے؟" میں کہیا، "جی ہاں۔" "تے لاہور کی تکلیف ہے؟" میں کہیا، "جی اوتھے نواں پرنسپل آ گیا، اودوں میں 19ویں چ ساں تے ہن اوہ سیٹ 20ویں دی سی، ہن میں 20ویں چ ہو گیا واں تے ایتھے سیٹ خالی، میں ایتھے اپلائی کر دتا ہے۔" کولوں کسے نے کہیا، "او بابا جی، اوتھے پیسے گھٹ لبھدے نیں، ایہہ وڈا کالج ہے، ایتھوں پیسے بہتے لبھنے نیں۔" کہندے، "جے اس کم لئی کیتا ای تے فیر رہن دے، فیر نہیں توں آنا شیخوپورے۔" تے مطلب جتھے ذرا جیہا وی کوئی لالچ، کوئی حرص، کوئی ہوس اوہ ویکھدے سن تے اوتھے اوہ جیہڑا اے، اوتھے اپنے مریداں نوں ٹھاک وی دیندے سن، اوتھے روک وی دیندے سن۔ تے جتھے اونج جدوں دیال سنگھ کالج چ وی پرنسپل دی سیٹ دے چکر چ شیخوپورہ آڑے، فیر نہ آئیں۔ ہمیشہ بغیر لالچ دے کم کرنا ہے۔ تے ہمیشہ اوہناں ایہی سمجھایا۔ اور ایہہ صرف بخاری صاحب نال کوئی یونیورسٹی چ نہیں ہویا، کالجاں چ نہیں ہویا، کئی جگہ تے اوہناں نال انج دے گلاں ہوئیاں۔ اک اسیں 1990 چ تنویر بخاری نمبر چھاپ رہے ساں۔ زخمی صاحب نے لاہور دے اک وڈے غزل گو دی دکان تے بہہ کے اوہنوں فرمائش کیتی کہ تنویر بخاری دی غزل تے اک مضمون لکھ دیو۔ اوہناں دو تن صفحے لکھے تے اوہناں دی ڈیرے تے، اوہناں دی دکان تے لاہور دے سارے شاعر وڈے وڈے، اوہناں دے یار بیلی آئے رہندے سن تے سارے اک دوجے نوں کلام سناندے ہوندے سن تے گلاں وی چلدیاں سن۔ اوہناں نے اک دن اوہ مضمون دا، زخمی صاحب گئے، اوہناں مضمون دا تقاضا کیتا۔ اوہناں دراز چوں مضمون کڈھیا تے کہندے، "دو صفحے لکھے گئے نیں، دو ہور لکھ کے میں تینوں دے دیاں گا۔ ایہہ لے توں سن میں کی لکھیا۔" اوہناں نے جدوں سنانا شروع کیتا تے سلیم کاشف صاحب وی تشریف رکھدے سن تے یونس آکر وی تشریف رکھدے سن، بیرا جی وی سن، رؤف شیخ صاحب مضمون پڑھ رہے سن تے اوہناں نے اوہ مضمون لکھیا سی۔ اوہناں کہیا، "میں تہانوں دسنا جدید غزل کی ہوندی ہے۔ اج تیکر سارے شاعر زندگی نوں کندھی اتے رکھڑا، زندگی نوں پانی تے بلبلہ بنھدے آئے نیں، پر تنویر بخاری نے پہلی وار بنھیا اے، زندگی کی اے بخاری جو کرائے دا مکان، جس ویلے جی کرے مالک لوے خالی کرا۔ اس طرح اوہناں نے کوئی چار پنج ہور مثالاں، کیونکہ مینوں بڑا احساس ہے کہ میں سب توں ودھ ٹائم لیندا جا رہیا، میں ہور چار پنج مثالاں چھڈ کے اگے چلنا۔ اوہدے بعد زخمی صاحب نے کوئی مہینہ پورا مختلف ویلیاں چ تقاضا کیتا مضمون دا، پر رؤف شیخ صاحب ہمیشہ ٹال گئے۔ تے اک دن زخمی صاحب نوں اوہناں دے اک یار کہن لگے، "زخمی، ہن تینوں مضمون نہیں ملنا، توں اپنا نمبر چھاپ تے گل کر۔" اوہ پچھن لگے، "کیوں نہیں ملنا؟" "تہاڈے جان توں بعد کاشف صاحب نے کہیا سی، اوہ جے توں من لیا کہ سب توں وڈا شاعر، جدید شاعر تنویر بخاری ہے، تے سانوں کیہنے مننا ہے؟ ایہہ مضمون توں زخمی نوں نہیں دینا۔" انج دیاں کئی گلاں نیں۔ خورے اسے لئی تنویر صاحب نے آکھیا سی، "بخاری جی، چلو چھڈو۔ بخاری جی، چلو چھڈو، فقیر انج نہیں گلہ کردے۔ بھلا ہووے زمانے دا، ٹرے چلو صدا کردے۔" تے میں بہتیاں ننگیاں ننگیاں کر گیا واں، پر ایہہ سچیاں گلاں نیں۔ میں تنویر بخاری دے حوالے نال کئیاں کولوں ایہو جہیاں گلاں سنیاں۔ ہر وڈے بندے دے، خورے ہن سمجھ آئی اے کہ وڈا بندہ ہوندا ہی اوہ اے جیہدے توں سڑن والے بہتے ہوندے نیں۔ بہت شکریہ۔